سونے آقا کریم صلی اللہ علیہ وسلم دا دین تک تلے ہونے ہر مسلمان یاد کرے ملک میں انصاف دا بول بالا اور مظلوم نو اس دا حق اور ظالم دا اگر راہ روکیا جا سکتا تو صرف اور صرف نظام مصطفیٰ دے ذریعے روکیا جا سکتا ہے اس بات ہر مسلمان اس کی یاد کرو کہ گناہگار ضرور ہاں پر اپنے سونے نبی دا غدار نہیں انشاءاللہ اس کی اپنے نبی نال وفا کرنی اور نبی دا دین نہیں تک تلے ہونا ہے تو 11 اپریل 2021 ضلع منڈی بہاولدین دے وچ میر المجاہدین سعد حسین رضوی فرزند فناف الرسول عشق رسول خادم حسین رضوی دے صاحبزادے سعد حسین رضوی طریقہ لبیک پاکستان دے امیر منڈی بہاولدین میں تشریف لے آ رہے ہیں اس نوی بھرپور استقبال ہر مسلمان کرے